فرماندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں چوں وکھرائی شان پایا سلطان نے، کر کر پہنچیا ویکھو او کر کر پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا گونج پہ جا ذرا درود دی، نام محمد والا صلی اللہ علیہ وسلم کال جے ٹھار دا دے فرماندے نے سو ہر پاسے کی فرماندے نے چار چفیرے پیاں سونے دیاں تمانی، اے او نام ہے جنہوں لوگ مٹانا چاہ رہے سن، چار چفیرے پیاں سونے دیاں تمانی، ہو لگم مٹھے سو شہد کر دیتا تمانی، اللہ لے آوے موقع تے قدم جا چمانی، ہو جائے شمشام اتے فضل غفار